محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ. الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما
رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، کبریائی، تنہائی، یکتائی، بڑائی، عبادت لائق، ریاضت لائق، وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ، امام کل ختم الرسل، امام نبیاں شاہ رسولہ نیر تاباں، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب سیدنا حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس سے بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے سڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعا ہے اللہ تعالی صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر بلکہ خطبات جمعہ دے اندر اس مضمون دے اتے کچھ گزارشات اس احباب دے سامنے پیش کیتیاں سن کہ جیڑا بندہ کسی بھی معاملے دے اندر اللہ رب العزت دا شکریہ ادا کر دے، اللہ تعالیٰ اس معاملے دے اندر انہوں مزید عزت اور برکت عطا فرما دیندہ۔ رزق دے معاملے دے اندر اگر بندے دا دل شکر والا بن جائے تو اللہ پاک دی طرفوں رزق دیاں فراوانیاں اور مہربانیاں ہوندیاں۔ عزت دے معاملے دے اندر اعلیٰ منصب تے بہ کے بندہ اللہ دا شکریہ ادا کرنے والا ہوئے تو اللہ تعالیٰ او دے منصب دے اندر او دے عزت دے اندر اضافے فرما دیندے۔ اسی طرح کاروباری معاملے دے اندر اگر اللہ تعالیٰ آسانیاں پیدا فرمائے او دے اندر برکت اور اعزاز اضافی عطا فرمائے تو بندہ اگر شکریہ ادا کرنے والا ہوئے تو اللہ تعالیٰ کاروبار دے اندر مزید آسانیاں پیدا فرما دیں۔ اور کچھ لوگ ایسے نے جنہاں دا اللہ دی ذات دے نال تعلق نہیں ہوندا اور انہاں نو ظاہری سبب دے نال بڑا گہرائی دا تعلق ہوندا اور انہاں دی سوچ اور فکر ہوندی ہے کہ بس ساڈے معاملات جڑے نے جڑے ظاہری نظام سانو نظر آندے نے، ظاہری وسیلے نظر آندے نے، انہاں دے نال ہی چل دے نے پہ اور یہی ساڈا ذریعہ نے، اور او دے اتے او نہ صرف او دے نال مخلص ہوندے نے بلکہ صرف اور صرف محنت بھی او دے تے کردے نے۔ لیکن ایماندار بندے واسطے، مسلمان بندے واسطے ضروری ہے کہ اس بات نو اپنے یقین دے اندر، ایمان دے اندر لے آئے کہ تھوڑا دینا یا زیادہ دینا کدے اختیار دے اندر ہے؟ اللہ دے اختیار دے اندر۔ تے جدو بندہ شکوہ کردہ دل چھوٹا کر کے اپنی زبان دے اندر وہ گلے کردہ تے پھر او دا ایمان او دے کو سوال کرے کہ کدے شکوے کر رہے ہیں، کدے گلے کر رہے ہیں جنہیں تینوں انسان بنایا، جنہیں تیرے اتے اتنے احسانات فرمائے جنہاں نہ تو شمار نہیں کر سکتا۔ حضرات غور فرمائیے، ساڑھے ایمان دی کمزوری یہ ہے کہ اسی اپنے مالک نو پہچانن دے اندر بہت زیادہ کمزور اور سستی دا شکار۔ حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ تعالیٰ دے کولوں کسی شخص نے سوال کیتا ہے اس معاملے دے بارے اندر، تو حضرت امام صاحب فرمان لگے اگر بندے نو اللہ تعالیٰ دی پہچان کرنی ہے، اگر اپنے معاملات دے اندر اختیارات اللہ تعالیٰ دے جاننے نے تو یہ دی مثال ہے کہ کچھ لوگوں نے سوال کیتا ہے تو امام صاحب کہنے لگے یار اجے میں تھوڑے مسئلے دے بارے اندر نہیں دس سکدا، میں تھوڑا جا الجھن دا شکار ہاں۔ انہوں نے کہا الجھن کی ہے؟ ایک ایسا شخص ہے جنہیں آ کے یہ ایسا گروہ یا ایسی جماعت ہے جنہوں نے بات کہی ہے کہ ایک بہت بڑی کشتی ہے، بہت بڑا جہاد ہے جدے تے سواریاں سفر کر رہی ہیں، وہ جہاد و کشتی بغیر چلان والے دے ملا دے چل دی ہے پئی،
اور جگہ جگہ تے جتھے ضرورت ہوندی ہے رک جاندی ہے، سواریاں اتردیاں بھی نے چڑھدیاں بھی نے، مختلف منزلاں دی طرف وہ جا رہی ہے، او دے چلان والا کوئی نہیں، لیکن لوگ اتر بھی رہے نے، چڑھ بھی رہے نے، سفر بھی کر رہے نے، لہراں دا او کشتی مقابلہ بھی کر دیئے پئی۔ تے میں اس ششو پند دے اندر کیسیوں نے گل سنائی ہے، ایدی گل سچی ہے جھوٹی ہے وزن والی ہے کہ بغیر وزن دے؟ وہ سوال کرنے والے لوگ ہم دینے کس طرح ہو سکتا ہے کہ ایک کشتی ہوئے پانی دے اندر رک بھی جائے چل بھی پہ مختلف علاقیاں دی طرف جائے بھی آئے بھی تے انہوں چلان والا بھی کوئی نہ ہوئے؟ اے ممکن نہیں، عقل تسلیم نہیں کر دی۔ آج دے دور دے اندر کچھ چیزیں ایسیاں موجود نے جڑیاں کمپیوٹر دے ذریعے چلائیاں جا رہی ہیں، ریموٹ کنٹرول ہے، لیکن او دی اندر بھی کسی چیز دا وجود ہونا ضروری ہے۔ اس وقت امام صاحب نے بات فرمائی تو وہ لوگ کہنے لگے اس طرح نہیں ہو سکتا، تو حضرت امام صاحب فرماندے نے اور بیوقوفو میرے کو جو سوال کر دے ہو پہ اور ایک کشتی بغیر چلان والے دے نہیں چل سکتی تے دنیا دا نظام بغیر چلان والے دے چل سکتا ہے؟ حضرات غور فرمائیے، ساڑھا یقین اتنا کمزور ہے اللہ دے بارے اندر، اسی ظاہری شباب دے ہوتے بڑا توکل کرنے ہیں، لیکن اللہ دی ذات دے بارے اندر ساڑھا توکل انتہائی کمزور ہے۔ امام احمد بن حنبل رحمہ اللہ تعالیٰ نے فرمایا کہ اگر بات نو سمجھنا ہوئے تو غور کریا کرو، ایک آنڈے دی ہوتے کہ 4 چفیرے ہو بندے، او دے اندر سوراخ بھی کوئی نہیں، او دے اندر روشنی جان واسے جگہ بھی کوئی نہیں، ہوا دا سسٹم بھی کوئی نہیں، اندر دخل ہون واسطے کوئی رستہ بھی نہیں، مداخلت کرنے واسطے کوئی ذریعہ بھی نہیں، ہر چیز بالکل چاروں طرف بند ہے، مضبوط جلد ہوتے موجود ہے، لیکن اس سے باوجود ایک وقت ایسا ہوندہ ہے اس بے جان چیز دے اندروں ایک جاندار چیز نکل آندی ہے، جدی اکھاں بھی موجود نے، جدے کان بھی موجود نے، جدی چونج بھی موجود ہے، اور پھر سب تو بڑی بات ہے وہ کسے سکول دے پڑھیاں بغیر اللہ تعالیٰ نے انہوں سجن تے دشمن دی تمیز بھی دے دیتی ہے۔ ہون تے بہت زیادہ کم ہے نا ایسا سسٹم، ہون تے مشینری دا دور ہے، بس ڈگ دے ڈگام دے ساڑھے تک رہا پہنچ دے نے، وگرنہ پہلے اسی بھی ویکھیا پنڈاں دے اندر ایک مرگی دے نال چوزے نکالے جاندے سن، ایل آ گئی ہے یا بلی آ گئی ہے تو نہ نس کے اپنی ماں دے پرہ تھلے لک جان۔ اے منظر کئیاں تو آڑے اندروں ویکھے ہوگا، میں بھی یہ دیکھے ہے کہ اے منظر ہندہ سی تیس چوزے چھوٹے جنوں اپنی جان دے بارے اندر اپنے دشمن دے بارے اندر کنے دسیا ہے؟ اللہ نے، اوہی اللہ جڑا سانو عطا کرنے والا ہے جدے اسی شکوے کرنے ہیں۔ تے رب العالمین نے فرمایا اے میرے پیارے پیغمبر علیہ السلام اعلان فرما کے دنیا دے لوگانو ایک سبق دے دیو، جس طرح دنیا دا نظام ہے کہ کوئی بندہ کسے دے بارے اندر اچھا گمان کر لیندہ ہے، اس بندے دا ذہن بن جاندہ ہے کہ اس بندے نے میرے بارے اندر اے دے خیالات بڑے اچھے نے، اے دی زبان دے الفاظ میرے بارے اندر اچھے نے، لہذا کدی ایسا نہ ہوئے کہ میں اے دے یقین تے دے اعتماد نو ٹھیس پہنچاواں، اے دی زبان دیوتے میرے بارے اندر کو شکوہ شکایت آوے۔ اے لوگو اللہ دی ذات دینا لو بہت زیادہ قدردان ہے، کوئی بندہ اپنے رب دا شکریہ ادا کرنے والا ہوئے، اپنے معاملات دے اندر الحمدللہ کہہ کے اللہ دیاں تعریفاں کرنے والا ہوئے، تے کدو اللہ ذوالجلال والاکرام دی ذات اپنے بندے دے گمان نو ٹوٹن دین دینے، کدو اللہ تعالیٰ اپنے بندے دے اعتماد نو اور ٹھیس پہنچن دینے، اللہ تعالیٰ میرے تیرے نالو بہت زیادہ قدردان نے۔ اور لوگو تسی ویکھیا نا جیڑا بندہ اور بندیاں دے شکوے کر داوے اور بندے بھی او دے کولو دور ہو جاندے نے، اور جویں او بندیاں دے گلے کر دا بندیاں دے دل جڑے نے اے دے کولو دور ہٹ جاندے نے، جدوں بندہ اپنے رب دے گلے کر داوے پھر اللہ ذوالجلال والاکرام بھی اس بندے نو آزاد چھوڑ دیندے نے، جا پھر جو تیریاں مرضیاں نے کر دا رہے، اور باوجود بہت زیادہ رزق ہوندے او دی
زندگی دے اندر سکون کوئی نہیں ہوندا، بڑا مال و دولت آ جان دے باوجود انہوں اطمینان کوئی نہیں، بس دوڑائیں لگیاں نے، کالیاں کالیاں نے۔ اور لوگوں پھر ایسے بھی معاملات ہم دینے نام اور بڑے بڑے جگیردار تے سرمایہ دار جڑے نے انہاں دے حالات یکسری تبدیل ہو جمدے نے اور لکھاں پتی ککھاں پتی ہو جمدے نے اور معاشرے دے اندر انہاں دی عزت رسوائی دی جناب زینت ہو جمدی ہے اور او بندے لوگاں دے سامنے نگاہ اٹھان جو گے نہیں رہ جمدے۔ حضرات بڑا اچھا فارمولہ رب العالمین نے بیان فرمایا، لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَإِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ فرمایا اگر تسی میرا شکریہ ادا کرنے والے بن جاؤ گے میں تواڈے مال دے اندر اضافے فرماواں گا، میں تواڈی عزت دے اندر اضافے فرماواں گا، کاروبار دے اندر اضافے فرما دیاں گا، کر دے معاملات دے اندر آسانیاں پیدا کر دیاں گا۔ حضرات غور فرمائیے جنہاں نے اپنے رب دے نال تعلق نو مضبوط کیتا، میں دو خطبات جمعہ دے اندر بیان کر چکیا کہ اللہ تعالیٰ نے کیویں انہاں نو برکتاں عطا فرمائیاں، کیویں انہاں دے واسطے آسانیاں پیدا فرمائیاں۔ حضرات غور فرمائیے اور جنہ لوگاں نے اللہ دیاں نا شکریاں کیتیاں اللہ نے انہاں نو بہت کچھ عطا کیتا ہے لیکن انہاں نے شکریاں کیتیاں اللہ ذوالجلال والاکرام نے انہاں نے پھر ناراضگی دا اظہار کیتا تے کی انداز اختیار کیتا۔ آئیے قرآن تے غور فرمائیے اللہ پاک نے ایک بستی دا ذکر فرمایا ہے جڑی بلقیس دا میں ذکر پچھلے خطبہ جمعہ دے اندر کیتا ہے۔ حضرت سلیمان علیہ السلام دے کول اے جڑی قوم دی سربراہ تے قوم دے لوگ آئے نے اے سبا قوم دے لوگ جنہ دا ذکر اللہ دے قرآن نے کئی مقامات دے اتے کیتا ہے۔ اور عبرت واسے لوگا دے اندر اس واقعے نو کئی دفعہ پیغمبر دی زبانوں لوگا دے اندر سنایا ہے۔ حضرات اے قوم کیسی قوم ہے، اے بستی اے علاقہ کیسا بستی داتے علاقہ ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے انہاں دا انداز اس طرح بیان فرمایا لَقَدْ كَانَ لِسَبَإٍ فِي مَسْكَنِهِمْ آیَةٌ جَنَّتَانِ عَنْ یَمِینٍ وَشِمَالٍ کُلُوا مِن رِزْقِ رَبِّکُمْ وَاشْکُرُوا لَهُ بَلْدَةٌ طَیِّبَةٌ وَرَبٌّ غَفُورٌ۔ اللہ ذوالجلال والاکرام نے اے سبا دے علاقے سبا دی بستی اینا ذکر فرمایا ہے۔ اے یمن دے علاقے دے اندر کچھ حصہ ہے جنہوں اے سبا کیا جاندہ ہے اور کچھ نے لکھیا ایک بہت بڑا سربراہ ہے جدا نا عمر ہے، کچھ نے عبد شمس لکھیا ہے اور ایدہ لقب سبا لکھیا سی۔ اس واسطے کہ نے سب تو پہلے اور قیدی کرنے والا سسٹم بنایا ہے، اس واسطے نو سبا کیا جاندہ سی اور جتے دا نظام ہے اس علاقے نو ایدے نام تو سبا کیا جاندہ ہے۔ مختلف بنی اسرائیلی روایات نے اور تورات دے اندر بھی ایدہ ذکر موجود ہے اور زبور دے اندر بھی ایدہ ذکر موجود ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام تو پہلے قریب 1100 سال اس بستی دا وجودی حضرت عیسیٰ علیہ السلام تو پہلے کوئی روایات دے اندر ہوندہ کہ 550 سال پہلے تک رہا انہ دا نظام ایمیں ہی چل دا رہا نا۔ حضرات نظام دی کی ترتیب ہے اللہ ذوالجلال والاکرام نے بیان فرمایا لَقَدْ كَانَ لِسَبَإٍ فِي مَسْكَنِهِمْ آیَةٌ جَنَّتَانِ عَنْ یَمِینٍ وَشِمَالٍ۔ اے بستی جیڑی ہے اے پہاڑاں دے درمیان ایک بستی ہے، اے چار چفیرے پانی دا تے دریاواں دا نظام ہے۔ اے بستی دے دوہاں پاسے دیوار لگی ہوئی ہے تے اللہ پاک فرماندے نے جنتان عن یمین و شمال، انہاں دے دوہاں پاسے جناب باغ لین در لین نے۔ اور میں ایک روایت دے اندر پڑھیا قریب 300 مربع میل تک اے باغ پھیلیا ہویا ہے تے باغ اس قدر لمبا تے اس قدر وسیع ہے اور اے دے اندر اللہ پاک نے اور بہت زیادہ برکتاں رکھیاں ہوئیاں نے۔ اللہ نے دے اندر فراوانی نہیں زیادہ لکھی ہے اور باوجود پہاڑی علاقہ ہے
زمین دے اندروں پانی ٹھنڈا بھی نکلدا تے میٹھا بھی نکلدا اور اے دے جناب باغ اس طرح درخت دے نال ملے ہوئے نے اے دے ٹھنڈیاں چھاواں تے خوشبوواں تے مہکاں لگیاں ہوئی ہیں اللہ ذوالجلال والاکرام نے جدے بارے اندر اعلان فرمایا اللہ فرماندے نے جنتان ایمین و شمال کلوا من رزق ربکم واشکروا لہ فرمایا اے باغ اے دے اندروں کھاندے پیندے رہو لیکن ایک کام کرے آجے واشکروا لہ اپنے رب دا شکریہ ادا کر دے رہے آجے بلدۃ طیبۃ اے بہت پاکیزہ شہر ورب غفور تے تواڈا رب مہربان اس آیت اندر اللہ پاک نے مختصر اشارے فرمائے نے یعنی دو باغاں دا ذکر فرمایا اور پھر فرمایا کھاؤ پیو اللہ دا شکریہ ادا کرو اور تواڈا شہر بھی بڑا امن تے بڑا پاک صاف ہے تے تواڈا رب بھی غفور رحیم ہے حضرات غور فرمائیے مفسرین نے اے دے بارے اندر اعلان فرمایا اے جڑا باغ سبا دے علاقے دے اندر اے جڑی بسی اے جڑا علاقہ وے اس قدر خوشحال ہے فرمایا کہ اے دے اندر ایک ایسے درخت لگے ہوئے نے جنہ دا کدی پھل مکدا ہی نہیں کئی علاقے دے اندر ہن ایک موسم جو کوئی پھل ہے ایک موسم جو کوئی پھل ہے لگے رہندے تے اوندے رہندے جویں ساڈے کشمیر والی سائڈ تو مختلف چیزاں ہر موسم دے اندر آندی ہیں اینا دے علاقے دے اندر بھی پھل مکدے ہی کوئی نہیں تے مٹھے تے بہترین تے قیمتی اے لوگوں کدی کدی اللہ تعالیٰ دی طرف رحمتاں ہوندیاں نے آزمائش دی صورت دے اندر اللہ تعالیٰ چاہندے نے میں اپنے بندے نو آزماواں تے اللہ بہت زیادہ عطا کر کے آزما لیندے نے اس واسطے اللہ آسانیاں پیدا فرمائے او دے اندر اللہ دے شکریہ دا دامن نہ چھوڑیا کر اگر پریشانیاں آ جان تے صبر دا دامن نہ چھوڑیا کرنا اے اللہ ذوالجلال والاکرام نے انہوں اے جڑی بستی دے اندر ٹھہراؤ عطا فرمایا اے جڑے باغات عطا فرمائے نے میں تے تو تکراں پڑیا ہے اس بستی دا انداز دے وے اے اپنے سر دے تے ٹکرا اٹھا کے کوئی بندہ کوئی بی بی اس طرح باغ دے نیچوں گزر دیے پئی انہیں ہاتھ نال کو ٹہنی بھی نہیں ہلائی زمین دے اتر اٹھا کے انہیں کوئی جناب پھل دا ٹکرا کوئی پھل اٹھا کے اپنے ٹوکرے دے اندر بھی نہیں رکھیا ایویں ٹوکرا سر دے تے رکھیا اس باغ دے اندر چل دیاں اگے جا رہے نے جناب پھل جڑے نے ایویں روانی دے نال گردے جا رہے نے کہ سفر مکن تو پہلے دا ٹوکرا آپ ہی پر کت داوے انہیں پھل جناب اللہ نے عطا کیتے اے پھل گردے جا رہے نے اے نواسے آسانیاں نے مہربانیاں نے حضرات اللہ پاک نے کی فرمایا سی وَاشْكُرُوا لَهُ اللہ دا شکریہ ادا کر دے رہے آجے بلدۃ طیبۃ اور جڑی تو انو بسی عطا کیتی گئی ہے اس بسی دے اندر بھی امن تے چین ہے اے دے اندر رزق بہت زیادہ تو انو آسودی کاروبار کرن دی بھی ضرورت نہیں پانی تو انو کاروبار واسے ایک دوسرے لئے دغا بازی بھی کرنی نہیں پانی بلدۃ طیبۃ دا مانا کیے اے دے اندر بے حیائی تے برائی بھی اے دا جناب بازار بھی کوئی نہیں اللہ پاک نے فرمایا بلدۃ طیبۃ اب بندہ اپنے رزق واسے لوگاں دے نال ٹھگیاں مار داوے فرمایا میں رزق تو انو اینا عطا کر دیتا وے اے دے بدلے اندر تو انو ٹھگیاں بھی مارنیاں نہیں پہن گیاں اللہ پاک نے دیگر جو معاملات نے انہ دے بارے اندر فرمایا بلدۃ طیبۃ ایک پاک ترین نظام والا میں تو انو شہر بھی عطا کر دیتا وے ورب غفور تے تواڈا رب جیڑا تو انو پالن والا عطا کرن والا او بھی بڑا مہربان ہے اس سے باوجود فرمایا واشکروا لہ بلدۃ طیبۃ اے ساریاں چیزیں سلامت رہن گیا صرف اینی گل میرا شکریہ ادا کر دے رہے
رہا جے، میرا شکریہ ادا کر دے رہا جے۔ حضرات انہاں لوگاں نے اللہ پاک دے حکم دی نافرمانی کیتی ہے۔ اللہ فرماندے نے فارسلنا علیہم سیل العرم وبدلناہم بجنتین جنتین ذواتی اکل خمط۔ اللہ پاک فرماندے انہاں نوں حکم فرمایا سی اینا کچھ میں عطا کر دیتا ہے، صرف انج کرے آجے میرا شکریہ ادا کر دے رہا۔ جدو کوئی مہربان ہوئے کم از کم دا شکریہ تے بندہ، محنت مزدوری بھی کوئی نہیں تے طرح طرح دے عجیب موسمہ والے پھل انہاں دے کل موجود نے، ہر قسم دیا نعمتاں جدھر چل دے نے جاندے نے۔ انہاں نوں جناب سفر دی بھی شدت کوئی نہیں، جس علاقے دے اندر ٹھہر دے نے اس علاقے دے اندر پانی بھی موجود ہے، پھر اللہ تعالیٰ نے ایتھے جناب سرسبزہ بھی رکھے آوے، چھاواں بھی موجود نے، کھان پین واسطے بھی سہولتاں موجود نے، پانی بھی صحت مند ہے۔ اور میں تو تکرا پڑھیا ہے کہ دے اندر کسے قسم دا کوئی کیڑا مکوڑا بھی موجود کوئی نہیں۔ قرآن پاک دی ان آیات دے اندر ہی اللہ پاک نے ایدہ ذکر فرمایا انہاں لوگاں دے حالات کی نے، انہاں دے علاقے تے انہاں دا شہر دا انداز کی، وجعلنا بینہم وبین القری التی بارکنا فیہا قرآن ظاہرتا وقدرنا فی السیر سیروا فیہا لیالیا وایاما آمنین۔ فرمایا بسیاں تے شہراں نو آپس اندر ملا دیتا ہے، یعنی انہاں دے کول جڑے باغات پھل موجود نے اور تجارتی کم کرن واسطے صرف کھانا ہی تے نہیں، پہننا بھی ہے، دیگر ضروریات بھی آنے۔ اے جناب اے اپنے پھل جڑے نے انہوں فروخت کر کے مال حاصل کرن واسطے انہوں مشقت بھی زیادہ ضرورت کوئی نہیں۔ فرمایا قریب قریب علاقے تے قریب قریب بسیاں، آپ بہت تھوڑے سفر دے نال اے دینا جناب بارڈراں مل دیاں نے پہیاں دیگر شہراں دے نال، اور او دے اندر اپنا مال سپلائی کر دینے اور انہاں دے کل اجرت حاصل کر دینے پہ۔ اور میں پڑھے ایک روایت دے اندر انہاں دے جناب دماغ اس قدر خراب ہوئے نے، اے جلان واسے عام لکڑیاں نہیں سن جلم دے بلکہ خوشبودار درختاں دیاں لکڑیاں جلا کے کھانا بنایا کر دے سن۔ آج میں دال چینی اے بھی ایک لکڑی ہے نا، اس طرح دیاں لکڑیاں جلام دے آج انہاں دیاں جناب توے دے اندروں خوشبوان آیا کر دیا سن، اور بڑے لوگاں دے بڑے انداز سن۔ اس قدر انہاں تے فراوانیاں، اس قدر انہاں تے نعمتاں تے رحمتاں، کسے پاسے مسالے انہاں دے کول آ رہے نے، کسے پاسے کپڑا انہاں کول آ رہے ہیں، کسے پاسے کوئی چیز آ رہی ہے، اللہ نے انہاں نوں غنی ہوئی بڑا فرمایا ہویا ہے۔ فَآرَزُوا فَارْسَلْنَا عَلَيْهِمْ سَيْلَ الْعَرِمِ۔ انہیاں نعمتاں دے باوجود، انہیاں آسانیاں دے باوجود اللہ فرماندے رات نو سفر کرن تاں وی امن والا، دن نو سفر کرن تاں وی امن والا، نہ کوئی سپ ٹھوئیں دا خطرہ وے، نہ کوئی درندے دا خطرہ وے، اور باوجود باوجود جنگل یعنی باغات ہوندے ایتے کسے قسم دا کوئی انہاں دے واسطے درندہ موجود نہیں، کوئی انہاں واسطے سپ ٹھوئاں بھی موجود نہیں، رات دا سفر بھی امن والا، دن دا سفر بھی امن والا۔ حضرات غور فرمائیے اللہ فرماندے نے فَآرَزُوا فَارْسَلْنَا عَلَيْهِمْ سَيْلَ الْعَرِمِ۔ جڑی قوم اللہ دی باغی بن جاندی ہے، اللہ دا شکریہ ادا کرن دی بجائے نہ شکرے لوگاں دے اتے، پھر اللہ تعالیٰ دی طرف سختیاں تے عذاب آ جاندے نے۔ انہاں تے کئی قسم دیا سختیاں، کئی قسم دیا آفتاں، کئی قسم دیا پریشانیاں اللہ پاک فرماندے نے فَآرَزُوا فَارْسَلْنَا عَلَيْهِمْ سَيْلَ الْعَرِمِ۔ انہاں نے جڑی کچھ نے روایات دے اندر لکھے آوے کہ ایک بہت بڑی دیوار بنائی گئی ہے، اے جدروں پانی آ رہا سی ادھر دیوار بنا دیتی گئی سی، جدی وجہ تو یہ علاقہ جڑا ہے اے پانی دی اوڑ تو بچیا ہویا ہے، تے سرسبزہ بہت زیادہ ہے، باغات بہت زیادہ نے، اے ساریاں روایات تے سمجھان واسطے، لیکن
نسل گل کی ہے اللہ پاک دیاں مہربانیاں ہون اللہ تعالیٰ بغیر دیوار دے بھی عطا کر سکدا وے اللہ دیاں مہربانیاں ہون اللہ تعالیٰ ایسے سبب پیدا کر دیندا وے بندے نو اس مقام تے پہنچا دیندا ہے جتے نو نفع ہی نفع ہونا ہے جتے نو فائدہ ہی فائدہ ہونا ہے ایویں سمجھو نا جویں نبی دے صحابہ بیان کر دے اسی ہجرت کر کے آئے ہاں اے مٹی نو ہاتھ لاندے ساں تے وی سونا بن جاندا سی اللہ تعالیٰ سونا بنا دیندا ہے انہاں لوگاں واسطے حکم ہے سی اوے اینی آسانی تے اینی فراوانی ہن کرنا کی ہے اللہ دا شکریہ ادا کرنا اللہ دا شکریہ ادا کرنا انہاں لوگاں نے اعراض کیتا اللہ دا شکریہ ادا کرم تو بلکہ اللہ پاک دیاں نعمتاں دے گلے کرنے شروع کر دیتے اج وے بنی اسرائیل نو پکیاں پکائیاں ہوندیاں انہاں کہ اللہ ساڈا گزارا نہیں ہے اجڑے پکیا پکایا ہوندا پیا ساڈا بھی جی کردا اسی زمیندارا کریے ساڈے واسطے ساگ ہوے ساڈے واسطے ککڑیاں ہون مسور دی دال ہوے اے چنگا چوکھا کھان والے آندا جناب ٹھڈ پڑ گیا تے دماغ خراب ہو گیا کہندے ساڈا بھی مزدوری کرم تے جی کردا اللہ پاک فرماندے ضربت علیہم الذلۃ والمسکانہ انہاں دے اوتے پھر ذلالت مسکینی ٹھوس دتی گئی ہے پھر لگے ذلالت پریشانی دے اندر ایک دوسرے دیاں جڑاں وڈن لگ پے حضرات اے وی لوگ جڑے نے انہاں دے کول نہیں فراوانی ہے چاہیدا تے اسی ساری عمر اپنے رب دا شکریہ ادا کردے رہندے تے کھاندے رہندے لیکن انہاں لوگاں نے اعراض کیتا آندے نے فقالو ربنا باعد بین اسفارنا وظلموا انفسهم فجعلناهم احادیث ومزقناهم كل ممزق ان فی ذلک لآیات لکل صبار شکور اللہ پاک فرماندے کہندے یا اللہ ساڈا بھی جی کردا اسی بھی لمحیاں سفراں تے جائیے اسی بھی سفر دی صحبت ویکھیے کیے جیویں دیگر لوگاں دے سفر نے تے زادرے بن کے نکل دینے ایویں اسی بھی زادرے بن کے نکلیے ساڈا بھی جی کردہ لمبے لمبے سفر کریے اسی بھی سفران دا مزہ لئیے حضرات سفر بھی بڑا عذاب ہے بلا وجہ سفر بھی نہیں کرنا چاہیے دا ایویں آوارگی واسطے سفر بھی نہیں ہاں اللہ پاک نے فرمایا ہے اوہ میریاں نعمتاں دا شکریہ ادا کرنا ہوئے پھر ایسے مقامات تے جا کے اپنے رب دیاں تعریفاں کرو اپنے رب دا شکریہ ادا کرو حضرات میں گل سمجھانا چاہنا اختصار دے نال اے اللہ پاک نے سارا دے نال شہر بلا دیتے نے تجارتی سفریں نہ دے شان بنا دیتے نے کھان پیندیاں فراوانیاں بڑیاں نے بجائے سے اللہ دا شکریہ ادا کر دے اے آندے نے اللہ سونیا اے ساڑھے سفر بھی لمے کر دینا اسی بھی سفر دیاں صحبتاں ویکھیے اسی بھی ویکھیے کہ سفر دے واسطے اور سواریاں تے زادرہ بن کے نکلیا جمدہ ہے آکیویں جنگلان دے سفر ہوندے نے آکیویں لوگ کئی دن اپنے گھر واپس نہیں ہوندے اے مزے اسی بھی لینا چاہنے ہم تے میرے رب فرماندے نے فَآرَزُوا فَارْسَلْنَا عَلَيْهِمْ سَيْلَ الْعَرِمِ انہاں دی بدبختی ہے انہاں نے شکریہ ادا کرم دی بجائے اللہ پاک دے کولو عذاب منگے آوے آج میں کئی بندے ایک بار دوست دا میں نے میسج آیا کہنے لگا انشورنس کروانی گڈی دی انشورنس کروانی جائز ہے کہ نجائز ہے کئی جڑے جائز کرنا انہوں کو بڑے دلائل ہیں میں کہا پہلی گل تے ہے کہ نفع نقصان دا مالک کون ہے اللہ تے نفع بھی اللہ دی طرفوں نقصان بھی اللہ دی طرفوں تے تسی نقصان کسے غیر دے کولو دا وصول کرو جڑا اللہ والو ہویا ایک تے زیادتی دوسرا میں کہ صحابہ اکرام دے دور دے اندر بلکہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دی ایک دفعہ میں روایت بھی سنائی سی کافی دیر پہلے کہ انہاں دے کول ایکسٹرا مال آیا تے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ کہنے لگے اینا مال جڑا نا عمر اینو علیحدہ ہی رکھ چھڑو اے وندروں کچھ حصہ جدو قید سالیان یا اللہ دی طرفوں کوئی آفت آ جائے تو دے واسطے نو مقرر کر دیئے الگ رکھ دیئے تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دا غصے دے نال چہرہ پیلا ہو گیا فرماندے نے اے تو منو اللہ دی آفتانو اپنے آپ تے دعوت دین واسطے مجبور کرنے
اگر اللہ دے پیغمبر دے اولین صحابہ دے اندر ابو ذر تو نہ ہوندا تے میں تیرے اس مشورے دے تے تینوں سزا دیندا کہ اینا چیزاں نو اینا دی حد مقرر کر کے اپنے واسطے آفتہ منگی ہے ایسی رکھ دیتا ہے اے جناب انشورنس کروا دیتی ہے گڈی وجے گی تے کمپنی بھرے گی ساڈا فائدہ ہو جائے گا تے جڑے اندر مر گئے وہ کون دے گا اور جڑے تیرے جوڑ ٹوٹ جان اللہ سارے انو محفوظ فرمائے اللہ سب دی حفاظت فرمائے اور جڑے اپنے جوڑ نے وہ کدے کو سلامت کرانے اس واسطے اے آفتاں دا سامان جڑا نبی علیہ السلام نے نا ایک بندے نو ویکھیا اے اللہ دے کولو دعا کردا ہے یا اللہ مینوں صبر دے یا اللہ مینوں صبر دے مینوں حضرت یعقوب علیہ السلام والا صبر عطا فرما اس طرح صبر دی دعا کردا پیا تے آقا علیہ السلام فرماندے نے اوے اپنے واسطے مصیبتاں دا سوال کر رہے ہیں اپنے ہی مصیبتاں منگ رہے پیا اللہ دے نبی میں تو مصیبت دا ذکر نہیں کیتا میں تو صبر منگنا پیا فرمایا صبر تے مصیبت تو بعد ہی آندا ہے نا آسانیاں دے اندر صبر دا کی تعلق ہے اوے صبر مصیبت تو بعد آندا ہے یعنی کچھ چیزیں ایسیاں نے جڑیاں اپنے واسطے بندہ مشکلاں پریشانیاں مصیبتاں دا ذریعہ آپ اپنی جیب دے اندر پا لیندا اس واسطے جنیاں بھی دلیلہ دین اے انشورنس جڑی ہے اے تواڈے کول پریشانیاں تے مصیبتاں دا دروازہ کھول کے آندی حلال حرام دی تمیز دے بعد دے اندر ہے نا کئی لوگ کئی قسم دے دلال دے بہرحال میں اپنے مضمون دی طرف آنا چاہنا اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے بیان فرمایا انہا لوگاں نے سوال کیتا آندے نے فقالو ربنا باعد بینا اسفارنا اللہ ساڑھا بھی جی کردہ ساڑھے بھی اور سفر لمبے ہونے اسی بھی کئی دنوں تک رام سواریاں دیوتے گزاریے جنگلہ دی اندر گزاریے زادرہ لے کے نکلیے اللہ پاک فرماندے نے بجائے شکریہ دا کرم دے انہوں نے عجیب قسم دیا فرمائشاں کر دی دیا عجیب انہوں دا دماغ خراب ہو گیا فارسلنا علیہم سیل العارم وبدلناہم بجنتیہم جنتین زواتی اکلن خمت و اصلن جدو انہوں نے دعا کیتی ہے اور انہوں کو اگر فراوانیاں ہون گیا انہوں نے سفر کرن دی لوڑ نہیں سی پینی بلکہ دوسری لوگاں نے سفر کر کے انہوں دے کول مال لے کے آنا سی انہاں دیاں ضرورتاں دا سامان پہنچانا سی اللہ پاک فرماندے نے پھر انہاں دے اوتے پانی دا عذاب آیا سیل العارم میں اور تیز تراز پانی آیا وے اور اس قدر کروا پانی ہے انہیں سارے دے سارے باغ جڑے نے انہوں تباہ کر دیتا ہے انہوں ختم کر دیتا ہے اور اس جگہ دے اوتے آج تے پھلاں دے باغ نے فرمایا تے بیریاں جنگلی بیریاں اگ گئیاں نے اتے جناب ایسے کانٹے دار درخت ہو گئے نے آج نادیاں جناب اور ٹانیاں بھی کم نہیں ہم دیا اور پھل بھی کھان دے قابل نہیں اللہ فرمان دے وجہ کی ہے انہوں کیا سی شکریہ ادا کر دے رہے آجے انہاں بجائے شکریہ ادا کرم دے اگو ہوری سوال کرنے شروع کر دیتے فارسلنا علیہم سیل العارم وبدلناہم بجنتیہم جنتین زواتی اکل خمت واصل وشیء من صدر قلیل فرمایا پھر انہاں واسے انہاں نے جڑا کیتا اس کرتوت دے بدلے دے اندر ایک کرتوت دے بدلے دے اندر ہر چیز فنا ہو گئی ہے ہر چیز تباہ ہو گئی ہے اے لوگوں اللہ آسانیاں پیدا فرمائے تے اگے اپنے واسے مشکلوں دا سوال نہ کریا کرو اور اجڑے محل تے کئی سنیان گلیاں مالکان کدوں دیا قبران جملیاں تو ہی ہونا ایک دن مٹی دا نشان ہوئے بندے آ جہان اتے کری
ना गुमान होए ऐ सदा नहीं रहना ते किसे इंसान होए बंदे आ जहान उते करी ना गुमान होए ऐ बड़े बड़े राजियानू मौत ने न छोड़िया जिदे उते दिल आया ओ फुल तोड़िया ओए हरे भरे बाग कई हो गए वीरान ओए बंदे आ जहान उते करी ना गुमान ओए ए दुनिया दी मंडी अंदर सौदाई व्यापार दा काटा ओ खावे जेड़ा रब नू विसारदा ए दुनिया जिदे अंदर बंदा गाफल हो जांदा बड़ा कुछ मैनू मिल गया वे लिहाजा हुण मैनू अगे दियां तैयारियां करनियां चाहिए होर ज्यादा अल्लाह सफर लंबे कर दे अल्लाह असी भी उधर जाइए इधर जाइए इंज करिए उंज करिए ऐ दुनिया दी मंडी अंदर सौदाई व्यापार दा काटा खावे जेड़ा रब नू विसारदा तू भी अपना सोच हुण नफा नुकसान होए बंदे आ जहान उते करी ना गुमान ओए असदा नहीं रहना थे किसे इंसान ओए वाला इन शकर तुम लाज़ीदन्नकुम वाला इन कफर तुम इन अज़ाबी लशदीद। अल्लाह पाक ने फरमाया शुक्रिया अदा करे ए नहीं कि अपने वास्ते रब दे अता कीते होए अंदरों ही अल्लाह दे गिले भी करी जाए शिकवे की करी जाए अल्लाह दी एक नेमत ते गौर करया करना ए अखा मैनू तेनू अल्लाह ने अता फरमाई है अगर क़यामत वाले दिन अल्लाह ने सवाल कर लिया ओए मेरे शिकवे करदा स ज़मीन दे अंदर लिया तेरे पल्ले की है या अल्लाह सारी जिंदगी मैं नेकियां करदा रहा सारी जिंदगी मैं कदी गुनाह ही नहीं कीता सारी जिंदगी तेरियां फरमा बरदारियां ओए लोगो गल सुन लो ध्यान दे नाल आ जेड़े बंदे नू बड़ा मान है मैं अल्लाह दियां बड़ियां इबादतां करना फिर भी मेरे ते आफता क्यों आउंदियां फिर भी मेरे ते बीमारियां क्यों आउंदियां कई बंदे ना ओ ए गल कह देंदे मुसीबत वाली असी ही रह गए हम परेशानी वाली असी ही रह गए हम बीमारी वाली असी ही रह गए ओ असी अल्लाह दा शुक्रिया ते बथेरा अदा कर फिर भी मुसीबतां जा नहीं छड़दियां कई बंदे बड़ी काली तबीयत दे हुंदे इंज कहंदे नजर आंदे ते अल्लाह दे नबी फरमांदे क़यामत वाले ऐसे बंदे जेड़े ना उन्होंने अल्लाह ताला बुलाएगा हाँ की लैके या अल्लाह सारी उम्र तेरी फरमाबरदारी के अंदर गुजार छड़िया अजे भी सवाल करना अल्लाह पाक फरमान गया मेरा शुक्रिया अदा किया है या अल्लाह इस तो बाद होर शुक्रिया की अदा हो सकता ना फरमानी कोई नहीं की थी मेरिया नेमत या अल्लाह सारिया नेमतों का शुक्रिया अदा कर छड़िया अच्छा हुण फिर तू अपने अमाल के जरिए जन्नत जाना चाह हाँ या अल्लाह होर इस तो बाद के होर की चाहिए फरमाया लियाओ मिजान कायम किया गया तराजू दे उत्ते नेकियां रख दित्तियां गईयां बड़ियां नेकियां सारी जिंदगी लोगों तो अलग थलग हो के मिसाल बयान की थी मेरे पैगंबर अलैहिस्सलाम ने कि इस तरह जिवें दरिया दे किनारे इन्हें कदी कोई मुशक्कत भी नहीं की थी ਇਹਦੇ ਕੋਲ दरखत एक फल वाला मौजूद है इथों फल खांदा जांदा सी इबादत करदा जांदा सी इबादत करदा जांदा सी दिन रात इबादत दे अंदर या अल्लाह अजे भी तेरी रहमत दी लोड़ है अजे भी मैं शुक्रिया अदा नहीं किया सारी जिंदगी दी नेकियां रखियां पलड़े दे अंदर ढेर लाग गए अल्लाह पाक ने फरमाया अच्छा मैं ज़्यादती नहीं करा एक अख दा डेला कढ़ के दूसरे पलड़े दे अंदर रखिया नबी अलैहिस्सलाम फरमांदे ने सारी जिंदगी दी इबादत एक अख दे डेले दा शुक्रिया अदा नहीं कर सकी तो असी एडी जल्दी अल्लाह दे ना शुक्रे हो जाने एडी जल्दी अपने रब दियां नेमतां नूं खांदियां हटांदियां रब दे शिकवे करन लग पैने और लोगों अल्लाह ताला शिकवे कीते नाराज हुंदा जे हुण बंदियां नाल शिकवे करिए दसो उन्हें कुछ सानू दे दिता जिन्हें दिता ओदे शिकवे ओदे अगे करने पे जड़ा कुछ भी नहीं दे के जाता बंदे भी ते बीबियां भी अल्लाह सानू हौसला नसीब फरमाए
اللہ تبارک و تعالی قرآن دے اندر کی اعلان فرماندے فرمایا ما یفعل اللہ بعذابکم ان شکرتم و آمنتم. اے لوگو اگر تسی میرا شکریہ ادا کرنے والے ہوو تے میں تو انو عذاب کر کے کی کرنا میں تسی اگر میرا شکریہ ادا کرو میں تو انو مشکلہ کیوں دینیاں نے میں تو اڈے جناب معاملات دے اندر پریشانیاں کیوں پیدا کرنیاں نے. اللہ پاک فرماندے نے ایسے لوگ اجڑے شکری ہوندے نے انہاں دے تے پھر طرح طرح دیاں سختیاں بھی آمدیاں نے انہاں تے پریشانیاں بھی آمدیاں نے انہاں تے مشکلاں بھی آمدیاں نے انہاں دی روزی تنگ کر دیتی جاندی ہے. اس واسطے میرے بھائی اگر تینوں بیماری تنگ کر دیئے صبر کریا کر اور اس چیز نو اپنے ذہن دے اندر رکھیا کر کہ میرے مالک نے میرے تے اس ازمائش نو نازل کیتا ہے کہ میرے گناہ معاف کر دیتے جان. اور اگر اللہ تعالیٰ نے تینوں فراوانیاں عطا کیتیاں نے پھر اے تے اللہ دا شکریہ ادا کریا کر کہ اللہ تعالیٰ مینوں آزما رہا آوے بہت زیادہ مال دے کے آزما رہا آوے عقیدے ایسا نہ ہوئے میں اس مال دے اندر کھبیا تھبیا اپنے رب تو دور نہ ہو جاواں. حضرات میں تے کیا کرنا وا اور چل دیاں اور تیری خوبصورت گڈی دے نال اگر کوئی ریڑی والا ٹکرا جائے دروازہ کھول کے شیشہ تھلے کر کے انہاں نوں گالاں کڈن دی بجائے اس سوچ دے اندر پہ آ جایا کر کہ جڑی ریڑی تے بندہ بیٹھا ہویا اگر اس ریڑی تے میں ہوندا یہی بندہ اس گڈی دے اندر ہوندا تے میری حالت تے کفیت کی ہوندی. اللہ دی زمین دے اوتے اوے لو سارے دی ہوندا نظام تے کوئی ہے نا ایک طریقے دے نال ایک ماں تے ایک باپ دے ذریعے اللہ نے مینوں تینوں پیدا فرمایا. اے سارے دے ہوندا سلسلہ بھی اسی طرح ہی ہے. اللہ نے جڑے پانی تو مینوں پیدا کیتا اسے تو امیر نو پیدا کیتا اسے تو غریب نو پیدا کیتا. اوے مقدر اللہ پاک نے تقدیرہ اللہ پاک نے نصیب اللہ پاک نے لکھ دیتے. اگر سارے مالدار ہوندے اللہ دی قسم اسی اپنے مال لے کے بھی پریشان ہوندے اور ساڑیاں مزدوریاں کوئی نہ کردہ اور ساڑے کام کوئی نہ کردہ ساڑے مکان بنان دے اندر کون سی مزدوریاں کرنے والا اگر ایک غریب غربا لوگ نہ ہوندے مصریاں دے پیچھے سرمایہ داراں کو دیہڑی لگ دی نہیں لگ دی. جڑا بندہ کام نہیں نہ کر سکدا او بندے نو 5 منٹ بعد سے کوئی شے اٹھانی پے دے نا تو دا سارا جسم بوجھل ہو جاندا تے اللہ دا اے دے تے شکریہ ادا کریا کرو کہ تواڈے کم کرن واسطے اللہ نے بندیاں دیاں ڈیوٹیاں لائیاں نے. تسی کہندے سی پیسے دینے او پیسے بھی رب دے دیتے ہوئے نے تواڈا کمال کوئی نہیں اے اللہ تی تقسیم ہے. میرے تواڈے اندر کوئی کمال نہیں اے اللہ دے میرے حصے دے اندر تیرے حصے دے اندر اگر اچھا لکھیا تے اے دے اندر اللہ پاک دی مہربانی ہے. اگر منو تینو اللہ تعالیٰ اس مزدور ورگا بنا دیں دے جڑا اڈے تے بیٹھا ہوندہ ہے تے انتظار کردہ رہندہ ہے 5 منٹ 10 منٹ ادھا گھنٹہ 20 منٹ ہون کو آ کے منو لے جے ہون کو آ کے منو لے جے ہون کو آ کے منو لے جے 10 بج گئے نے. اللہ دی قسم ہے بڑے بزرگ ویکھے نے جنہ دے چہریاں دے رنگ اڑ جاندے 10 بج گئے نے اج دیہڑی نہیں لگنی کرو روٹی والا ڈبا بھی لے کے آیا واپس جاواں گا تے بچے کی کہن گے واپس جاواں گا تے کر دے کی کہن گے کتھوں آ گئے کی کر کے آیا دیہڑی نہیں لگی. اور جنہاں نو اللہ تعالیٰ نے نظام عطا فرمائے نے سلسلے انہاں دے چل دے نے او بندہ اللہ دا شکوہ کرے او بندہ چنگا نہیں لگدا. اور مزدوریاں کر کے بھی اگر پیٹ پالیا جا رہے ہیں تو دا شکریہ ادا کریا کر اللہ تیریاں مزدوریاں بھی چلاندہ رہے. جے مزدوریاں ہی نہ چلن تے پھر کی بنے جے دیہڑی نہ لگے تے پھر اپنے گھر دے اندر جدو بندہ او مزدور واپس ہوندا ہے اللہ دی قسم او دے قدم اینے بوجھل ہو جاندے جویں او دے کندیاں دے اوتے آسمان گر گیا ہے ضعیفی اور پھر کر دے معاملات دا بوجھ. اس واسطے چھتی چھوٹیاں چھوٹیاں تکلیفاں تے چھوٹیاں چھوٹیاں ٹھکوراں تے چھوٹیاں چھوٹیاں پریشانیاں تے اپنے رب دے گلے شکوے نہ کرنا شروع کر دیا کر اپنے رب دا شکریہ ادا کریا کر. الحمدللہ اللہ تو لکھاں نالو مینوں چنگا بنایا ہزاراں نالو جڑے لوگ گندا پانی پینتے مجبور نے انہاں دے نالو چنگا بنایا ہی کہ میرے گھر دے اندر اے نہیں کہ فلٹر نہیں لگیا اے دیکھیا کرے وہ بھی گھر ہے نے جنہاں
جنہاں دے گھر پانی موجود کوئی نہیں اور گندا تسی ویندے ہو سوشل میڈیا دے اتے اکثر جگہ دیا ویڈیو بنیا گندا ترین لوگ پانی بھر دینے پہ اوتھے کچھ لوگ پیرا سمیت داخل ہو رہے کچھ جتیاں سمیت داخل ہو رہے تھلے گارے جالے ہر چیز کر دینے پہ پانی بھرن والے پانی بھر دینے پہ سوال کرنے والا کہندا کی کرنا کہندے اسی یہی پینے ہیں ساڈے بچے بھی پیندے نے ایدے تے ساڈا گزارا ہوندا ہے ساڈے گھراں دے اندر کسے جگہ تے پانی موجود ہی کوئی نہیں یہی پانی استعمال کر کر کے پھر اسی انہوں صاف کر کر کے پھر اسی پینتے مجبور اے پاکستان دا حال تے اللہ تعالیٰ نے انہیاں نعمتاں دے نال سانو نوازے ہیں تے اسی پھر بھی اللہ دی شکریہ ادا نہ کریے پھر بھی اللہ دے بارے اندر ذہن رکھیے کتھوں اسی ٹھیک ہاں جی ساڑی تے طبیعت ہی بڑی خراب رہندی ہے سانو تے بیماریاں نہیں جے چھڑ دی ہیں ساڑیاں تے جناب دیہاڑیاں نہیں ٹھیک لگ دی ہیں ساڑا تے کاروبار ہی مٹھا پا گیا اگے لاکھ روپیہ بچدا سی ہن 70,000 تے آ گئے ہیں اور میرے بھائیو اے اللہ تعالیٰ دے شکوے نے اے شکویاں تو بچ دے رہا کرو لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ کدی کدی دیر آ جم دیئے فَإِنَّ مَا الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَا الْعُسْرِ يُسْرًا کدی سختیاں دے ویلے بھی آ جم دے نے لیکن سختیاں تو بعد آسانیاں بھی آندیاں نے اس بندے دوتے جیڑا سختیاں دے ویلے نو برداشت کر کے اپنے رب دے دامنوں نہیں چھوڑ دا اللہ کو دعائے اللہ تعالیٰ دل شکریہ والا ادا کرے اور اللہ تعالیٰ ہر حال دے اندر اپنا شکریہ ادا کرنے والا بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین